ادھر کر دو چھوڑ دو السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن بہ ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یہدہ اللہ فلا مضل لہ ومن یضللہ فلا وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى محمد ادھر لگنی لپی وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم لا دینو دھیان دے كما أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة
وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما قال الله تبارك وتعالى في القرآن المجيد بسم الله الرحمن الرحيم ومن الناس من يشري نفسه ابتغاء مرضات الله والله رؤوف بالعباد ہر قسم دی حمد و ثنا تعریفات کی بریائی بڑائی اللہ احکم الحاکمین دی ذات گرامی واسطے درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء امام الکل خاتم الرسل امام المتقین امام المجاہدین میرے اور تساں دے پیر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھے۔ عزیز سامعین محترم، کائنات کے اندر جو زندگی ہم گزار رہے ہیں یہ عارضی زندگی ہے، اور اگر ہم اس عارضی زندگی کے اندر اپنی اس عارضی زندگی کو اللہ احکم الحاکمین کے حوالے کر دیں، اس کے بتائے ہوئے طریقوں کے مطابق گزارنا شروع کر دیں، تو اس کے بدلے کے اندر اللہ احکم الحاکمین ہمیں ہمیشہ رہنے والی، نہ ختم ہونے والی اور نعمتوں والی عظیم زندگی سے نواز دیں گے۔ اور اگر ہم اس عارضی زندگی کے لیے اللہ اور اس کے رسول کو چھوڑ دیں اور نبی پاک صلی اللہ علیہ وسلم کے بتائے ہوئے طریقوں کو چھوڑ کر اس دنیا کو حاصل کرنے کے لیے، اس دنیا کو جناب لینے کے لیے اگر ہم اپنی اس زندگی کو کھپا دیتے ہیں، اگر ہم اس دنیا کو حاصل کرنے کے لیے دن رات محنت اور کوشش کرتے ہیں اور اس عارضی زندگی کو بنانے کے لیے ہم اپنے شب و روز جو ہیں دنیا کا سامان اکٹھا کرنے کے لیے، دنیا کا مال اکٹھا کرنے کے لیے اپنا دن رات ایک کر دیتے ہیں تاکہ ہماری یہ عارضی زندگی جو ہے اس کے اندر ہمارے پاس مال بھی ہو، اس کے اندر ہمارے پاس بینک بیلنس بھی ہو، بنگلہ بھی ہو، گاڑی بھی ہو اور ہماری اولاد کا مستقبل بھی روشن ہو۔ ان ساری چیزوں کو حاصل کرنے کے لیے ہم اس عارضی زندگی کو کھپا دیتے ہیں، اللہ اور اس کے رسول کے احکامات کے خلاف جا کر
اپنی اس زندگی کو بنانے کی خاطر، یہ سارا سہولتیں حاصل کرنے کی خاطر ہم اپنی ساری کی ساری زندگی کو لگا دیتے ہیں، لیکن اسلام ہماری یہ تربیت نہیں کرتا۔ اسلام نے ہماری یہ تربیت کی ہے، اگر تم دنیا کی زندگی کے اندر سکون چاہتے ہو، اگر تم دنیا کی زندگی کے اندر مال چاہتے ہو، برکت چاہتے ہو، اولاد چاہتے ہو، تو نبی کریم صلی اللہ علیہ وسلم نے اس کا آسان طریقہ یہ بتلایا ہے کہ تم اپنی اس عارضی زندگی کو اللہ کے حوالے کر دو، اللہ اور اس کے رسول کی محبت کے اوپر نچھاور کر دو، لٹا دو، بدلے کے اندر اللہ تبارک و تعالی تمہیں برکتیں بھی عطا فرمائیں گے، تمہیں سکون بھی میسر ہوگا، اور تمہارے مال کے اندر اللہ رب العزت برکت بھی دیں گے، اور تمہاری اولادوں کو فرما بردار بھی بنا دیں گے۔ اور اسی بات کو اللہ احکم الحاکمین نے اپنے قرآن کے اندر یوں بیان فرمایا، الہ العالمین نے فرمایا وَمِنَ النَّاسِ مَن يَشْرِي نَفْسَهُ ابْتِغَاءَ مَرْضَاتِ اللَّهِ وَاللَّهُ رَءُوفٌ بِالْعِبَادِ۔ جڑے لوگ اپنی زندگی نو اللہ دے واسطے کھپا دیندے نے، اپنی زندگیاں اللہ دے حوالے کر دیندے نے، اللہ تبارک و تعالی انہاں دی زندگی دی قدر کردے نے۔ اللہ رب العزت بڑے بہت قدردان نے، اور جنہ لوگاں نے اپنی زندگیاں اللہ دے واسطے لگائیاں نے، اللہ نے دنیا تے بھی برکتاں عطا فرمائیاں نے، اور اللہ کل قیامت والے دن بھی انہاں لوگاں نو سرخرو کرن گے۔ آؤ آج میں اپنے خطبہ جمعہ دے اندر جس ہستی دا، جس ننے منے صحابی دا تذکرہ کرنا چاہنا کہ جنہاں نو اللہ رب العزت نے دنیا تے بھی برکتاں عطا فرمائیاں نے، اور آخرت والے دن بھی اللہ تبارک و تعالی انہاں دیاں بخشش دے ذریعے بنائے گا۔ اللہ تبارک و تعالی اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دے او پیارے صحابی نے کہ جنہاں دی والدہ محترمہ نے انہاں نو نبی پاک صلی اللہ علیہ وسلم دی خدمت واسطے معمور کیتا ہے، اور جناب نبی پاک صلی اللہ علیہ وسلم دی خدمت واسطے پیش کیتا ہے۔ نام انہاں دا حضرت انس رضی اللہ تعالی عنہ، اور کنیت ابو حمزہ، اور انہاں دی والدہ محترمہ دا نام ام سلیم، اور انہاں دے والد محترم حضرت مالک رضی اللہ تعالی عنہ۔ قربان جاواں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی 10 سال خدمت کیتی ہے پیارے انس رضی اللہ تعالی عنہ نے، اور اللہ تبارک و تعالی نے بدلے دے اندر حضرت انس رضی اللہ تعالی عنہ نو دین اور دنیا دیاں ساریاں برکتاں سمیٹ کے حضرت انس رضی اللہ تعالی عنہ دے قدمہ دے اندر رکھ دیتیاں نے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی خدمت دا صلہ ملیا، آقا علیہ الصلوۃ والسلام دی جناب نوکری کرن دا صلہ ملیا۔ اگر اسی بھی چاہنے ہاں کہ ساری زندگی دے اندر برکتاں آ جان، مال دے اندر برکتاں آ جان، اور جناب ساڈے رزق دے اندر برکتاں آ جان، ساڈی عمر دے اندر برکتاں آ جان، پھر اسی بھی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی خدمت کر کے، اور جناب نبی پاک صلی اللہ علیہ وسلم اس وقت موجود نہیں، آپ علیہ الصلوۃ والسلام دی حدیث دی خدمت کر کے اسی بھی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی خدمت کرنے والے لوگاں دے اندروں لکھے جا سکنے ہاں، اور جناب نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث دی خدمت کر کے اسی بھی اپنی زندگی دے اندر برکتاں حاصل کر سکنے ہاں، اپنی زندگی دے اندر اسی بھی اپنے مال دے اندر برکتاں حاصل کر سکنے ہاں، جویں حضرت انس رضی اللہ تعالی عنہ نے حاصل کیتیاں نے۔ قربان جاواں میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم مکہ پاک دے اندروں ہجرت کر کے مدینہ طیبہ دے اندر آئے نے۔ حضرت انس رضی اللہ تعالی عنہ بیان کر دینے میری عمر اس وقت 10 سال دی عمر ہے، آقا علیہ الصلوۃ والسلام مدینہ پاک دے اندر آئے نے، مدینہ پاک دے لوگاں دی نبی پاک صلی اللہ علیہ
वसल्लम दे नाल मुहब्बत, आप अलैहिस्सलातु वस्सलाम दे नाल अकीदत, आप अलैहिस्सलातु वस्सलाम दे नाल प्यार कि मदीने दा हर बंदा, मदीने दी हर औरत अपने अपने घर दे अंदरों नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दी खिदमत अंदर अपने अपने कीमती तोहफे तहाइफ पेश करदे पए ने। कुर्बान जावा हजरत अनस रज़ी अल्लाह ताला अन्हु बयान करदे ने, मेरी अम्मा ने मेरी उंगली पकड़ी है, मैनू अपने नाल ले आए। हजरत उम्मे सुलैम रज़ी अल्लाह ताला अन्हु आका अलैहिस्सलातु वस्सलाम दी बारगाह दे अंदर आ जांदियां ने और आके आंदियां ने, सोनिया मेरे घर दे अंदर कोई कीमती चीज मौजूद नहीं है, सोनिया ए मेरा निका जिहा बेटा अनस मेरे घर दे अंदर मौजूद है, मेरा भी दिल करदा है तानू मैं कोई अपनी तरफों तोहफा पेश करा। आका अलैहिस्सलातु वस्सलाम जी मेरा छोटा जिहा अनस 10 साल दी उम्र है ते सोनिया मेरा दिल करदा है मैं इनू तुहाडी खिदमत वास्ते मामूर कर दिया, मैं इनू तुहाडी खिदमत वास्ते लगा दिया। आका अलैहिस्सलातु वस्सलाम जी मेरे बेटे नू कबूल कर लाओ ना। मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम मुस्कुरांदे ने ते हजरत अनस रज़ी अल्लाह ताला अन्हु दा हाथ पकड़ देने अपने सीने नाल लगा लेंदे ने। उम्मे सुलैम रज़ी अल्लाह ताला अन्हा दा तोहफा कबूल कर लेंदे ने। कुर्बान जावा हजरत अनस रज़ी अल्लाह ताला अन्हु कहंदे ने मैं नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दी 10 साल खिदमत कीती है ते हजरत अनस रज़ी अल्लाह ताला अन्हु बयान करदे ने आका अलैहिस्सलातु वस्सलाम दी 10 साल खिदमत करन दा अल्लाह ने मैनू सिला ए दिता है। हजरत अनस बयान करदे ने नबी पाक सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम दे अखलाक कितने बुलंद ने। आंदे ने 10 सालां दे अंदर मैं अनस दे कोलों अगर कोई गलती हो गई है, कोई कुताई हो गई है, कोई कमी हो गई है, कोई खिदमत दे अंदर कसूर रह गया है, हजरत अनस बयान फरमाते ने मा ज़रबनी रसूलुल्लाहि सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम वला सब्बनी वला अबसा फी वजहिही। हजरत अनस बयान फरमाते ने इन्हां 10 सालां दे अंदर आका अलैहिस्सलातु वस्सलाम ने मैनू कदी भी डांटिया नहीं, मैनू कदी भी मारिया नहीं। आंदे ने मारना दूर दी बात है, डांटना दूर दी बात है, कदी नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे चेहरा मुबारक ते सलवट नहीं आई कि अनस तू ए काम क्यों नहीं कीता। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे अखलाक हजरत अनस रज़ी अल्लाह ताला अन्हु बयान करते हैं। कुर्बान जावा फरमाते ने 10 सालां दे अंदर आका अलैहिस्सलातु वस्सलाम ने ना मैनू कदी डांटिया ना मारिया और ना ही कदी अपने चेहरे ते ऐसी सलवट ले आंदी है कि अनस ने उस सलवट नू देख के नागवारी दा इजहार किया है। कुर्बान जावा हजरत अनस रज़ी अल्लाह ताला अन्हु बयान फरमाते ने एक दिन ना मेरी वालदा उम्मे सुलैम रज़ी अल्लाह ताला अन्हा ने नबी करीम सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम दी दावत की है। आप अलैहिस्सलातु वस्सलाम ने अपने घर बुलाया, दावत की थी ते आका अलैहिस्सलातु वस्सलाम आए ने। आप अलैहिस्सलातु वस्सलाम ने इन्हां दे घर अंदर नमाज अदा की है। आका अलैहिस्सलातु वस्सलाम दी इमामत अंदर हजरत अनस दे घर वालियां ने नमाज अदा की है। कुर्बान जावा आका अलैहिस्सलातु वस्सलाम ने इन्हां घर वालियां वास्ते बरकत दियां दुआवां कर दित्तियां ने, मगफरत दियां दुआवां कर दित्तियां ने। ते हजरत उम्मे सुलैम रज़ी अल्लाह ताला अन्हा इन्हां ने जल्दी दे नाल अपने बेटे हजरत अनस दा हाथ पकड़े आए, नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे कोल लेके आईयां ने। आंदियां ने सोनिया इन्ना ली खुवैसतन इन्ना ली खुवैसतन कालत खादिमुका अनसन। सोनिया ए ताड़ा निका जिहा खादम, सोनिया ए ताड़ा अदना जिहा खादम, अल्लाह दे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम जी मेरे इस अनस दे वास्ते कोई खुसूसी दवा कर दियो ना, अल्लाह दे कोलों कोई खुसूसी रायत लै दियो ना, कोई बरकत दियां दुआवां इन्हां दे वास्ते खुसूसी कर दियो ना। कुर्बान जावां ते आका अलैहिस्सलातु वस्सलाम ने
اپنے ہاتھ مبارک آسمان دی طرف اٹھائے نے اللہ دے کولو دعا کر دینے اللہم اکثر مالہ اللہم اکثر مالہ وولدہ وطول حیاتہ اے اللہ سونیا انس دے مال اندر بھی برکتاں عطا فرما دے اور انس دے جناب اولاد اندر بھی اللہ برکتاں عطا فرما دے اللہ انس دی عمر دے اندر بھی برکتاں عطا فرما دے آقا علیہ الصلوۃ والسلام نے حضرت انس دے واسطے برکت دی دعا کیتی ہے اور انس دی عمر دے اندر برکت دی دعا کیتی ہے قربان جاواں تے کسے اہل دل نے آقا علیہ الصلوۃ والسلام دیاں انہاں دعاواں دا اس طریقے نال ترجمہ کیتا ہے پاک پیغمبر ہاتھ اٹھائے پاک پیغمبر ہاتھ اٹھائے تے کیتیاں نیک دعاواں پاک پیغمبر ہاتھ اٹھائے تے کیتیاں نیک دعاواں برکتاں دے دے انس دے تائیں تے آن ٹھنڈیاں ہواواں شالا عمر جوانی مانے ننا انس پیارا قربان جاواں آقا علیہ الصلوۃ والسلام دیاں دعاواں دا ترجمہ شالا عمر جوانی مانے ننا انس پیارا بخش دے مولا اے دے تائیں نالے قوم قبیلہ سارا پاک نبی دی خدمت پارو قربان جاواں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دیاں خدمتاں کیتیاں نے حضرت انس رضی اللہ تعالی عنہ نے تے قربان جاواں پاک نبی دی خدمت پارو ملیا قرب حضوری پاک نبی دی خدمت پارو ملیا قرب حضوری حدیث نبی دی کر لے تو بھی خدمت نبی دی کر لے تو بھی ہو سی ہر خواہش پوری قربان جاواں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دیاں خدمتاں کیتیاں نے اللہ سنے سلے دے اندر ایسیاں برکتاں عطا فرمائیاں نے حضرت انس رضی اللہ تعالی عنہ خود بیان فرماندے نے حضرت انس رضی اللہ تعالی عنہ بیان کر دینے آندے نے ان ارضی لا یسمرو فی السنۃ مرتین حضرت انس بیان کر دینے جدو دیا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے میرے واسطے برکت دیاں دعاواں کیتیاں نے تے آندے نے بصرہ دیاں زمینہ دے اندر لوگاں دا باغ سال دے اندر ایک مرتبہ پھل دیندا ہے ان ارضی لا یسمرو فی السنۃ مرتین حضرت انس دا باغ سال دے اندر 2 مرتبہ پھل دیندا ہے قربان جاواں اے برکتاں میرے آقا علیہ الصلوۃ والسلام دیاں دعاواں دا نتیجہ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے دعاواں کیتیاں نے قربان جاواں تے ایتھے ہی بس نہیں حضرت انس بیان فرماندے نے کان فیہ ریحان تے میرے باغ اندر ایسے ایسے اللہ نے پھول پیدا کیتے نے یجد منہ ریح المسک آپ فرماندے نے ایک باغ دے اندر پھول ایسے نے کہ انہاں دے اندروں اللہ کستوری دیاں خوشبوواں عطا کر دیندے نے قربان جاواں انہاں دے اندروں کستوری دیاں خوشبوواں آ جاندیاں نے اللہ نے ایسیاں برکتاں پیارے انس رضی اللہ تعالی عنہ نو عطا فرمائیاں نے اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دیاں دعاواں دا نتیجہ آپ دیاں دعاواں دا نتیجہ حضرت انس دے مال اندر بھی اللہ نے برکتاں عطا فرما دتیاں نے حضرت انس دی اولاد اندر بھی اللہ نے برکتاں عطا فرما دتیاں نے حضرت انس خود بیان کر دینے
میں اپنی زندگی دے اندر اپنے اینا ہتھاں دے نال اپنے خاندان دے لوگ جڑے نے، اپنے قبیلے دے لوگ جڑے نے، اپنے جناب نسل دے لوگ جڑے نے، اپنے پوتے تے پوتیاں جڑے نے 120 میں اپنے ہتھاں دے نال دفن کر چکیا ہاں۔ اینی اولاد دے اندر اللہ نے برکت عطا فرمائی۔ حضرت انس رضی اللہ تعالی عنہ دی اولاد اندر اینیاں برکتاں اللہ نے دتیاں نے۔ 120 افراد جنہاں نو حضرت انس رضی اللہ تعالی عنہ نے اپنے ہتھاں دے نال قبر دے اندر اتارے آئے، اور اللہ نے عمر دے اندر اینیاں برکتاں عطا فرمائیاں کہ حضرت انس رضی اللہ تعالی عنہ بیان فرماندے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم مدینہ پاک دے اندر آئے، ادوں میری عمر 10 سال ہے، اور نبی پاک صلی اللہ علیہ وسلم اس دنیا تو گئے تے حضرت انس دی عمر 20 سال ہے، اور جدوں حضرت انس رضی اللہ تعالی عنہ فوت ہوئے نے 93 ہجری دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم دے اس دنیا تے چلے جان تو بعد 83 سال حضرت انس رضی اللہ تعالی عنہ زندہ رہے نے۔ 103 سال دی عمر حضرت انس رضی اللہ تعالی عنہ نے پائی ہے، تے حضرت انس خود بیان کردے نے میری اینی لمبی عمر ہوئی، استحییت من الناس وارجو المغفرہ، آندے نے مینوں حیا آن لگ پئی لوگاں دے کولوں تے میں اللہ دے کولوں مغفرت دی دعا کرنی شروع کر دیتی، یعنی اللہ انس نو معاف فرما دے، ہن اللہ عمر بہت ہو گئی ہے، ارجو المغفرہ، میں مغفرت دی امید اللہ دے کولوں لگا لئی، اللہ دے کولوں مغفرت دیاں دعاواں کرنیاں شروع کر دیتیاں۔ قربان جاواں نبی پاک صلی اللہ علیہ وسلم دیاں دعاواں دا یہ نتیجہ نکلیا، اللہ نے مال اندر بھی برکتاں عطا فرمائیاں، اللہ نے اولاد اندر بھی برکتاں عطا فرمائیاں، اور اللہ رب العزت نے عمر دے اندر بھی برکتاں عطا فرما دیتیاں نے۔ قربان جاواں کون انس رضی اللہ تعالی عنہ، میرے اور تزاں دے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے بڑے ہی پیارے صحابی حضرت انس رضی اللہ تعالی عنہ، اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سنت نال پیار کتنا ہے، آقا علیہ الصلوۃ والسلام دی زندگی دا رنگ حضرت انس رضی اللہ تعالی عنہ دی ذات اندر نمایاں ہو جاندا ہے، جیڑا رنگ میرے مصطفیٰ دی سنت دا ہے وہ رنگ حضرت انس رضی اللہ تعالی عنہ تے چڑھ جاندا ہے۔ امام المحدثین سرتاج المحدثین حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بیان کر دینے، قربان جاواں رائی ما رائی تو احد اشبہ بصلاۃ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بیان کر دینے ما رأیت احدا اشبہ بصلاۃ رسول اللہ صلی اللہ علیہ وسلم من ابن ام سلیم۔ حضرت ابو ہریرہ بیان کر دینے اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے سارے صحابہ نماز جیڑی ہے سونے طریقے دے نال ادا کر دینے، لیکن فرمایا ام سلیم دا بیٹا انس جڑی نماز ادا کردا ہے سب تو زیادہ نبی پاک دے مشابہ نماز اے وے جس طرح میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام اپنا قیام لمبا کر دینے، رکوع لمبا کر دینے، سجود لمبا کر دینے، حضرت انس رضی اللہ تعالی عنہ بھی اسی طرح اپنی نماز دے اندر قیام لمبا کر دینے، رکوع لمبا کر دینے، سجود لمبا کر دینے۔ سیدنا امام المحدثین حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بیان کر دینے حضرت انس اتنا لمبا قیام کر دینے، اتنا لمبا قیام کر دینے، قیام اندر کھڑیاں کھڑیاں پاؤں مبارک سج جاندے نے، پاؤں مبارک تے فرما جاندے نے۔ آقا علیہ الصلوۃ والسلام دی زندگی دا رنگ حضرت انس رضی اللہ تعالی عنہ دی زندگی اندر آ گیا ہے۔ آقا علیہ الصلوۃ والسلام دے نال
10 سال دی زندگی گزاری ہے. اللہ نے نتیجے دے اندر حضرت انس رضی اللہ تعالی عنہ نو ایسیاں ایسیاں برکتاں دے نال ایسیاں ایسیاں فضیلتاں دے نال نوازیا. قربان جاواں حضرت انس رضی اللہ تعالی عنہ اپنے علم دی وجہ تو اپنے عمل دی وجہ تو اللہ دے اتنے مقرب بن جاندے نے, اللہ دے اتنے قریب ہو جاندے نے, اللہ مستجاب الدعوات بنا دیندے نے. اللہ رب العزت جڑی دعا حضرت انس کر دے نے اللہ آسمان تے سن کے اسے وقت ہی پوری کر دیندے نے. قربان جاواں حضرت انس رضی اللہ تعالی عنہ بصرہ دے اندر موجود نے تے آ کے غلام نے عرض کی تھی آقا جی قحط سالی پہ گئی ہے, بصرہ دیاں زمیناں بنجر ہونیاں شروع ہو گئیاں نے, فصلاں جیڑیاں نے خراب ہونیاں شروع ہو گئیاں نے. اگر قحط سالی ایسے طرح ہی رہے گی تے فصلاں خراب ہو جان گیاں. قربان جاواں پیارے انس رضی اللہ تعالی عنہ پریشان نہیں ہوئے, اپنا مسلح پکڑیا, اپنا لوٹا پکڑیا, اپنیاں زمیناں اندر چلے جاندے نے, اپنے باغ اندر چلے جاندے نے, اپنے ڈیرے تے چلے جاندے نے, وضو کر دینے تے جا کے 2 رکعت نماز ادا کرنی شروع کر دیندے نے. قربان جاواں حضرت انس نے دیکھیا نبی پاک صلی اللہ علیہ وسلم کو کوئی پریشانی آندی سی, کوئی مصیبت آندی سی, تکلیف آندی سی, آقا علیہ الصلوۃ والسلام وضو کر کے 2 رکعت نماز پڑھ لیندے سن, اللہ پریشانیاں دور کر دیندے سن. اج ساڈا المیہ اے وے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے طریقے نو چھڑ دیتا. اسی پریشانی آ جائے, مصیبت آ جائے, تویز گنیاں والیاں وال بھجنے ہاں, اپنے پیسے بھی ضائع کرنے ہاں, اپنیاں عزتاں بھی ضائع کرنے ہاں, اپنے سارے مال نو ضائع بھی کرنے ہاں, رب دی نافرمانی بھی کرنے ہاں, گناہ گار بھی ہونے ہاں. تے جیڑا طریقہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے دسیا ہوتے عمل کرنے واسطے تیار ہی نہیں. حضرت انس رضی اللہ تعالی عنہ اپنا مصلی بچھایا, اپنی زمین اندر چلے گئے, 2 رکعت نماز ادا کیتی ہے, آسمان دی طرف ہاتھ اٹھا لیندے نے, اللہ دے کولو دعاواں کرنیاں شروع کر دیندے نے. علامہ امام ذہبی رحمت اللہ علیہ نے سیر اعلام النبلاء دے اندر, تاریخ دمشق والے نے اپنی تاریخ دمشق اندر, تہذیب التہذیب والے نے اپنی تہذیب اندر, اور جناب طبقات ابن سعد نے اپنے طبقات ابن سعد اندر یہ روایت نقل کیتی ہے. آندے نے امام ذہبی فرماندے نے حضرت انس رضی اللہ تعالی عنہ نے اپنے ہاتھ آسمان دی طرف اٹھائے نے, اللہ دے کولو دعا کر دینے. آندے نے ہجے ہاتھ تھلے زمین تے نہیں آئے, اللہ آسمان تو می پر پاؤنا شروع کر دیندے نے, اللہ آسمان تو می برسانا شروع کر دیندے نے. قربان جاواں اور ایسی فضیلت ایسا مقام پورے بصرے شہر دے اندر, پورے شہر دے اندر کہ سالی دا سما ہے, لیکن اے می جڑا پی رہا ہے, اے بارش جڑی رحمت ہو رہی ہے, امام ذہبی فرماندے نے صرف حضرت انس رضی اللہ تعالی عنہ دیاں کھیتیاں دے اوپر اللہ تبارک و تعالی بارش برسا رہے ہیں. ایسی اللہ نے کرامت عطا فرمائی ہے, جڑا بندہ اللہ دا بن جاندہ